بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مسلمان کوئی نہیں بیٹھے، تسی مسلمان کوئی نہیں بیٹھے۔ مسلمان ਭਰਾ ਦਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਸਹੀ ਮੁਸਲਮ ਦੀ ਹਦੀਸ ਹੈ، ਜਦੋਂ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਕਿਸੇ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨਹੀਂ ਜਾਣਦੇ، المسلم اخو المسلم یسلم علیہ اذا لقیہ، اپنے مسلمان ਭਰਾ ਨੂੰ ਜਦੋਂ ਵੀ ਮਿਲੋ ਸਲਾਮਤੀ ਦਾ ਤੋਹਫਾ ਦਿਓ۔ ਨਾ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਨਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜਾਣਦਾ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਵੇਖ ਰਹੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ। 30 ਨੇਕੀਆਂ ਫ੍ਰੀ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਮੈਨੂੰ ਮਿਲ ਜਾਣੀਆਂ ਨੇ। ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਦਿਓ تاکہ مینوں پتہ لگے اے لوگ جڑے اللہ دے گھر دے اندر آ کے بیٹھے نے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، اما بعد اعوذ باللہ السمیع العلیم، بسم اللہ الرحمن الرحیم، قل انما اعظکم بواحدہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی بابرکت ذات تے خاص، انگنت لا تعداد بے حد و حساب و کتاب، درود و سلام میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد۔ یار میں نا بڑے بڑے لوگ دیکھے نے، نعرے لانے ہم عاشق رسول ہیں، علامی رسول میں موت بھی قبول ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ ایویں دی جان نو کھوچ سٹنا ہے، نبی دا نام آیا درود نہیں پڑھے۔ کوئی بندہ گلدستہ خطبہ اسلام علماء بیٹھے نے، اتنا مجمع بیٹھا ہے، مینوں دسو اسی نماز پڑھ دے میرے سمیت کوئی گارنٹی دے ساری نماز قبول ہے؟ کوئی بندہ ہاتھ کھڑا کر کے دسے۔ اسی حج کرنے اللہ نے ہمت دیتی، کوئی بندہ کہہ سکتا ہے، شہادت عثمانی صاحب، امیر صاحب، کوئی بندہ کہہ سکتا اللہ نے میرا حج قبول کیتا ہے؟ میں کہنا تسی نبی دے درود پڑھو، اللہ درود قبول بھی کردا، اللہ نیکیاں بھی بنا دے۔ درود پڑھنا ہے نبی پاک تے، تیرا شوق نہ پیدا ہوئے میں کی کہاں؟ سارے پڑھو درود حضور اتے، اللہ وچ کرو آواز کھول، سارے پڑھو درود حضور اتے، اللہ وچ قرآن دے فرما دیتا، میں بھی پڑھنا درود حضور اتے۔ کہندے بھابی درود دے منکر نے، کی کہندے بھابی؟ اب بولو یار، میں تو لگتا اسی بھی منکر اب بیٹھے بول دے نہیں۔ اسی لین کتنے آئے ہیں؟ نیکی لین آئے ہیں۔ وہ بولو تو صحیح یار، تسی درود خلوص نیت نال پڑھ لو، گلدستہ خطبہ دے آن دا مل پہ جانا ہے۔ اسی انی دوروں سفر مٹی کٹا پھک گئے ہیں کی لین، تسی چپ کر کے گڈی پھڑ کے بیٹھے۔ یار درود تے پڑھو، میں خطبہ نو بھی کہنا درود پڑھو، سارے پڑھو درود حضور اتے، اللہ وچ قرآن دے فرما دیتا، میں بھی پڑھنا درود حضور اتے، ہن ملائک بھی پڑھ دے درود حضور اتے، تائیوں اللہ خود پڑھ کے فرما دیتا، انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا، تائیوں وچ نماز دے پا دیتا، جناب محمد
اللہ دا قرآن تے نبی پاک زندہ باد جناب محمد. نہیں مزہ آیا میں جنہ جو چلو میں سپیکر سائڈ تے کرنا وا تسی کو مولوی سپیکر تے زیادہ بولدا میرا مقابلہ کرو جنریٹر بھی چل رہا میں سپیکر تو بغیر پڑھا تسی میرا ساتھ دیو گے پڑھو پھر جناب محمد جناب محمد. اللہ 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 دا قرآن اعلان کر رہا ہے. اللہ فرما رہے نے فرمایا ان اللہ یار توجہ میری طرف چھوڑ دیو قرآن پڑھیا جا رہا ہے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا. اوے وہابیو آج پتہ لگ جائے اس توڑے بھونگی پنڈ دے اندر آج پتہ چل جائے اس مسجد دے اندر آج پتہ چل جائے مولانا عبدالقدیر ساکی صاحب نے گلدستہ خطبہ اسلام نو بلایا کس مقصد واسطے. یار کوئی سیاست نہیں یار کوئی پروپوگنڈا نہیں. کون آئے سن صبح دسیا جے برود والے نہیں درود والے آئے سن. صبح دسیا جے یار نفرتاں پالوانے نہیں بلکہ محبتاں دین والے آئے سن. صبح دسیا جے یار سائیوال چو ایک فقیر آیا سی جن نے دسیا ہے جڑا نبی تے درود نہیں پڑھدا وہ بندہ مومن نہیں ہو سکدا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ اکبر اللہ اللہ. آئیے حضرات میں بغیر کسی تمہید تو اپنی بات نو شروع کر رہا ہوا. میں نبی پاک علیہ السلام دے حوالہ دے نال دو گزارشات پیش کرانگا. صحیح البخاری کتاب الوحی صحیح بخاری دی پہلی جلد امام بخاری نے اس حدیث نو اپنی کتاب صحیح البخاری دے اندر نقل کیتا. اللہ اکبر اللہ اللہ. آئیے نا حضرات علماء کرام موجود نے میں جڑی بات عرض کرنا چاہنا وا آج ویکھو نا مینو جواب دیا جے اے مسجد مسلماناں دی یا کافراں دی. اے کون بیٹھے نے بولو تے صحیح چاہے کوئی وہابی ہے چاہے کوئی سنی ہے جو بھی ہے اسی ہے کون مسلمان. اے علماء کون نے اے طالب علم کون ہے اے ملک کنہ دا. ساڑھے پروگرام دے اینڈ تک لوکی جڑے بھی آنگے کون ہونگے تے الحمدللہ ساڑھے واسطے فخر ایسی نبی دی شان سن رہے ہیں. لیکن آؤ ایک قبیلہ تو نوہاواں گل بڑی مزے دی. ایک قبیلہ تو نوہاواں علاقہ کافران دا لوگ کافر سوال کرنے والا کافر جواب دین والا کافر مجمع کافران دا تے اتے شان کندی بیان ہو رہی محمد رسول اللہ دی. کافران دے علاقے دے اندر میں گل مختصراً صرف دو گلاں کر رہی ہیں انشاءاللہ اگر تنہوں سمجھ آ جائے نا تے آج تو بعد نبی دے درود یار ساؤنڈ سیٹ کر لا مہربانی نبی دے درود پڑھنا شروع کر دیا جی. نبی پاک نے نا یکم محرم الحرام 7 ہجری ادھر یار توجہ میری طرف دیکھو میرے وال ویکھو انشاءاللہ میں گل بڑی علمی کرن لگا. یکم محرم الحرام 7 ہجری نبی پاک نے نا مکے دے جڑے سردار سن وڈے وڈے سردار انہاں دے وال خطوط بھیجے خط بھیجے بھائی اسلام قبول کرو اللہ نو من لو کلمہ پڑھ لو تھوڑا راہ سیدھا ہو جائے گا. کئیاں نے نبی پاک دی گل منی کئیاں نہیں منی کئیاں نبی پاک دا خط پھاڑ دیتا. جویں اج مولانا عبدالقدیر ساکی صاحب نے اعلان کیتا یار علماء آئے نے کئیاں نے ویکھیا ہاں پتہ ہے منڈے کھنڈے ہیں یہ کوئی خطیب ہوندا تے تسی سن دے. لو جی خطیباں نے کہ اسی بھی خطیب نہیں
اسی پڑھے نہیں گے، اسی بھی درس نظامی کر کے تھوڑے سامنے آ کے بیٹھے، یا اسی چھولے بیچ کے آئے۔ وہ میرے بھائیو اسی طرح ہی نا کئی لوگوں نے ٹرکو دیتا، وہ چھڈو جی اس طرح ہی اس طرح۔ اللہ اکبر۔ ایک بندہ ہے سردار ہے، وہ نام ہے کیسر، ہرکل دا بادشاہ کیسر۔ علماء بیٹھے، صحیح بخاری دی حدیث بہت لمبی، میں دو گلاں اندے اندروں ہی دسنیاں نے، تے اگر تھوڑا ذہن میرے وال ہوئے نا انشاءاللہ تمہیں فائدہ بڑا ہونا ہے۔ کیسر نو جدو خط پہنچیا نا، اپنے تخت تے بیٹھا ہے، انہیں خط ویکھیا، خط دے اتھے انہیں نبی پاک دا نام کی لکھیا ویکھیا ہے، محمد الرسول اللہ۔ ٹھلے پھر پہ گئے جی، یا مینوں گھٹ سنید ہے، محمد الرسول اللہ۔ انہیں خط بند کر دیتا ہے، انہیں کیا یار نام تے بڑا سونا ہے، نام بڑا سونا ہے۔ خیر اللہ جنوں ہدایت دینا چاہے نا، من یرید اللہ یفقہہ فی الدین، اللہ انہوں دین دی سمجھ دے دیندا ہے۔ جڑا کیسر سی نا، انہیں کیا میں اس بندے دے بارے معلومات تے لواں، یہ بندہ ہے کی چیز ہے۔ انہیں اپنے حواریاں نو، اپنے درباریاں نو حکم کر دیتا ہے، جاؤ بھئی جڑا تونوں قریش تے قبیلے دے اندروں آیا بندہ ہرکل ایسے ساڑے ملک شام دے اندر ملے نا، انہوں لے کے آؤ میرے کولے۔ خیر چل دیاں حواری لب دے رہے، بندہ لبیا ایک، انہوں لے آئے دربان دے اندر۔ انہوں گالا میری سنیا جی علاقہ کافراں دا ہے۔ ملیا کون ہے؟ جنہوں لے کے آئے نے سردار ابو سفیان۔ یہ کون ہے؟ انہاں دنوں دے اندر نبی پاک دا سخت دشمن ہے، نبی پاک دا صحابی بن گیا سی لیکن اہل اسلام نہیں قبول کیتا۔ لے آندا حضرت اس طرح کر کے ابو سفیان آئے، نال ساتھی نے کچھ، اے توجہ میری طرف کرو یار، گوٹے گٹے چھاڑ دیو، خدا دا واسطہ جی، یہ کوئی میچ نہیں، مسجد ہے، اور قرآن حدیث بیان ہو رہی، اللہ دا واسطہ جی، اس تو وڈی گل کی کہہ سکتے۔ میرے تو بعد قاری اسامہ یاسین بلوچ صاحب دے صاحبزادے نے، یہ کی سوچتے ہون گے مدنی صاحب تمہیں اتنا کہہ رہے ہیں تسی پھر نہیں بول دے، وہ بیچارے بولن گے تو تسی انہاں دے سامنے کیویں بولو گے؟ ہون شاش بشاش ہو گئے۔ ماشاءاللہ عثمانی صاحب دے رشتہ دار بیٹھے، انعام اللہ عثمانی صاحب، شہادت علی عثمانی صاحب، بہت اچھا بیان ہے، وقاص قادر آبادی صاحب، یاسین بلوچ صاحب دے خاص شاگرد نے۔ انہاں تیناں دا بیان ہونا، میں تمہیں جگان واسطے آیا، تسی اس طرح تھوڑے بیٹھے ہو، مینوں کوئی ڈر نہیں گا، کیونکہ مینوں وہ واقعہ یاد ہے 313 تے 1000 دا لشکر، 313 مسلمان ہے، 1000 کافر ہے۔ 300 نو 2 واری بھی ضرب کریے نا پھر بھی نہیں پورا ہوندا 1000 تے، لیکن اللہ نے فتح کیوں دیتی سی پتہ ہے تمہیں؟ اسی نعرے لانے وہابی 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 کر کے کی کرنا جی؟ ساڈے اندر عمل تے ہے نہیں کسی گل دا۔ اوے توحیدیو، اگر توحیدی اللہ نے تانوں توحید بنا دیتی، توحید اللہ نے تانوں دے دیتی، اندے تے پورا اترو۔ خیر صحابہ اکرام دا ایمان مضبوط سی، اللہ نے صحابہ اکرام نو تاں فتح عطا کر دیتی۔ ابو سفیان کھڑا کیسر دے دربار دے اندر، کیسر نے کہا میں تینوں نا چند سوال کراں گا۔ کنے سوال کراں گا؟ چند سوال۔ حدیث دے اندر 10 سوالاں دا ذکر آیا، میں 2 سنانے نے۔ میں چند سوال کراں گا، ان دے جواب دینے نے۔ اے جڑے اندے یار آئے نا ابو سفیان دے نال یار، تانوں پتہ بندہ یاراں تو پہچانا جاندا۔ او میرے بزرگوں، میریاں گلاں سادیاں نے لیکن انشاءاللہ مینوں لگدا تانوں سمجھ کوئی نہیں آ رہی۔ آ رہی سمجھ؟ ماشاء اللہ سمجھ ہور آن دی توفیق دے۔ جڑے اندے بیلی ہے نا ابو سفیان دے، انہوں اندے پیچھے کھڑا کرو، ابو سفیان نو اگے کر لو۔ کرنا کی؟ میں ابو سفیان دے کو سوال پوچھاں گا، جتھے جھوٹ بولے نا اندے ساتھی سانو اشارہ کرن دے، اندی پھیٹی اسی چاڑاں گے۔ ابو سفیان نے کیا میرا دل تے بڑا کیتا، میں نبی پاک دے بارے کوئی بہتان بننا، نبی پاک دے جھوٹ بولاں، لیکن مینوں ڈر ہے، کافر ہے۔ گل سنیا جی، علاقہ کنہ دا ہے؟ ادھروں سنی جاندے ادھروں کڈی جاندے۔ میں تقریر نہیں سنا رہا، میں سبق سنا رہا ہوں۔ سبق یاد رکھو، اپنے کان میری طرف کرو، دماغ اکھاں میری طرف کرو۔ علاقہ کنہ دا ہے؟ سوال کنے کرنے؟ جواب کون دے رہے ہیں؟ سنن والے کون نے؟ کافر۔ ابو سفیان کہندا میں نبی دے جھوٹ دے بڑے لاں، پر مینوں ڈر سی میرے جڑے پیچھے کھڑے نے مینوں جھٹلا دین گے، لیکن سردار بندے دی یہ شان نہیں، وہ جھوٹ بولے۔ ایک کافر مسلمان تے جھوٹ نہیں بندا پیا، تو اج مسلمان ویکھو جھوٹاں دیا پنڈا تے پنڈا،
दुकानदार उन्नी देर दा एक सूट एक गज बेचना है तो 700 झूठ बोल के नहीं भैना तेरे वास्ते इन्ने दा अल्लाह की कसम तेरे वास्ते। नबी पाक ने लानत फरमाई उस बंदे ते जिहड़ा कसमां चक के अपना माल बेचना। तो सियाने बंदे की शान नहीं झूठ बोलना, ये भी मसला समझो। खैर अबू सुफियान ने सवाल पहला किया, पहला सवाल बड़ा दिलचस्प है। कहता मैनू दस अबू सुफियान है जड़ा नबी दा कलमा पढ़न वाले लोग ने वो माड़े ने या तगड़े ने? की सवाल सी? माड़े ने। मैनू तो लगता तुसी माड़े हो अज, या साड़ी किस्मत माड़ी है तुसी नहीं बोलते पे। मैं यकीन करो तकरीर नहीं ख़त्म करनी जिन्नी देर तक तुसी मेरा साथ ना देता, चाहे इतने सुबह हो जाए। बैठे रहो इत्थे ही, मैं भी इत्थे ही हाँ। हाँ सच्ची गल है। हाँ जी, नबी पाक दा कलमा पढ़न वाले माड़े ने या तगड़े? कह अबू सुफियान कहता लै बई सजना तू सवाल तो बड़ा चंगा पूछ लिया, हुण इहदी तशरीह तेनू दसां। दस बई, आओ फिर सुनने लई तैयार हो? तैयार हो? जनाबे मुहम्मद, जनाबे मुहम्मद। अल्लाह अल्लाह। अबू सुफियान जवाब दे लगा, कैसर केड़ा सवाल कर दिता है? मुहम्मद दा कलमा पढ़न वाले माड़े ने या तगड़े ने? ओए कैसर सुन लै, मुहम्मद दा कलमा ते माड़ियां पढ़िया है, लेकिन है माड़े ने, लेकिन दिल दे माड़े कोई नहीं है। ते उन्हां कोले माल कुछ नहीं, उन्हां अपना तन मन कुर्बान कर दिता, नबी दा कलमा पढ़िया, अपने नबी दी लैन ते आ गए। की हिरस है, की तमन्नाए, की लालचे सानू जन्नत मिल जाए, अपना तन मन कुर्बान किया। लखां वाकयात ने सहाबा कराम दे, लेकिन मैं कोई वाकया नहीं सुनावांगा, थोड़े ज़हन के अंदर आ गया होएगा किन्ना सहाबा कराम ने जाना कुर्बान कीतियां। लेकिन खैर मुख्तसरन बात सोनिया, अबू सुफियान कह लगा, कैसर वैसे है ते माड़े ने, लेकिन दिल दे माड़े। यार पहला दसो तुसी हसदे क्यों पे? दसो मैनू, जवान बंदे मेरे भाई हो, इज्जत माब हो यार, मेरे सोने हो, मेरे चन्नो मखनो। यार अगर आ गए हो नेकी लो यार, मस्जिद हस्या ना करो, मेहरबानी गुस्सा ना करे जी, थोड़ा वीर आ, इस्लाम मैं ही करनी है ते माड़े ने लेकिन दिल दे माड़े नहीं। कैसर ने पूछा हो कैवे माड़े क्यों नहीं? नबी अलैहिस्सलातु वस्सलाम माड़े क्यों नहीं? नबी दे सहाबा आइए ना, जिदों नबी पाक नू दावत मिली अल्लाह दे नबी मदीने आ जाओ, अल्लाह दे नबी मदीने गए ने, मदीने लोगां नबी पाक दे सहाबा इस्तकबाल कीता, अहलन व सहलन मरहबा, वेलकम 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 मुहम्मद रसूलुल्लाह। नबी पाक नू वेलकम किया गया, सहाबा कराम इस्तकबाल किया, तोहफे दिते नबी पाक नू, नबी पाक नू प्रोटोकॉल दिता, बड़े सहाबा ने तोहफे दिते ने। इत्थे पता चलता है जे कोई मेहमान आवे उन्होंने तोहफा देना चाहिए, देना चाहिए कि नहीं? ओ बोलो तो असी नहीं लैंदे, तुसी ना दिया जे, पर देना चाहिए। अगर दे दो तो असी मना भी नहीं करते। अल्लाह अकबर। सहाबा कराम ने तोहफे तोहफे तोहैफ देना ना, नबी पाक ने फरमाया मुहब्बत। मैं मसले भी नाल दसी जाना वा, मैं सिर्फ सबक ही नहीं सुना रहा, तुहानू याद भी करवा रहा। तोहफे भी देने, ओ बोलो तो सही यार, ढिले पै जाते हो। तोहफे भी देने चाहिए ने। सहाबा कराम ने तोहफे दिते, एक गरीब जी अम्मा है, एक बुढ़ी जी अम्मा है, एक जनाब ना नबी पाक दी सहाबिया। बड़ी तमन्ना है मैं भी नबी पाक नू कोई तोहफा देवां, बड़ा जनाब ना लालच है मैं भी नबी पाक नू कोई तोहफा देवां, मैं भी कोई नबी पाक नू गिफ्ट अता करां। लेकिन घर दे अंदर गई है, देखिया मेरे घर दे अंदर कोई गिफ्ट नहीं, देखिया मेरे घर दे अंदर कोई चीज़ नहीं। गोद दे अंदर छोटी जी जान है, गोद दे अंदर नन्नी जी जान है। सोनिया ओए मेरे वीरिया, ओ मेरे बुजुर्गो, मैं पैगाम देवांगा, साहिवाल चौहान वाला फकीर तेरे सामने हाथ बन के अपील कर रहा है, अपनी औलाद नू लगा लै दीन ते। अज तेरा दिल नहीं करदा जिवें आ खुतबा बैठे ने, यार साडे बेटे भी किते स्टेज ते जाके कुरान हदीस दियां गल्लां करन। सोनिया अपने बेटियां नू हाफिज़े कुरान बना, अपने बेटियां नू आलमे दीन बनाओ। इस तरह करके अम्मा ने अपने
اپنے بیٹے نو اٹھایا نبی پاک دے کول لے کے آ گئیاں اللہ دے نبی جی میرا بھی دل کردا ہے میں تانوں تحفے عطا کراں میں تانوں تحفے تحائف عطا کراں لیکن میں ماڑیاں صحابہ ماڑے نے لیکن دل دے لیکن دل دے ماڑے نہیں صحابہ میرے نبی دے اماں نے فرمایا سونیا محبوبہ اے میرے کو چھوٹا جا بچہ انہوں اپنی خدمت دے اندر پیش کر لو نبی پاک فرماندے نے اماں میں اس بچے دا کی کرانگا اے مظلوم جانے اے ننی جی جانے میں اندہ کی کرانگا اے سونیا اے صحابیاں نے جڑا جواب دیتا ہے اللہ دی قسم میں جدو حدیث پڑھی میرا دل لگ گیا آج تیرے کو ٹائم منگیا قرآن سنن واسطے دیکھو نا کنے بندے بیٹھے نے انہیں مجرا لگ جائے لکھاں لوگ بیٹھے ہون گے بڑھے بھی بیٹھے نے بیمار بھی بیٹھے نے کی یہ کنجر آئے نے ٹول واجرے نے مہندیاں ہو رہی نے پیسہ ضائع کیتا جا رہا ہے لوکی ویکھن واسطے جا رہے نے اج اللہ دا قرآن سنایا جا رہا ہے سونیا کوئی نہیں آ رہا بڑے تکے نہ لے کے آئے ہیں ساکی صاحب صبح تو لگے نے او یار آ جاؤ لیکن پھر بھی بڑے تھوڑے آئے جے اللہ اکبر اللہ اللہ اماں کہنے لگی محبوبہ جدو کوئی جنگ ہوئے توڑے دشمن توڑے سامنے آڑ کوئی دشمن توڑے وال تیر چلائے میرے بیٹے نو سامنے کر دینا میرے بیٹے نو تیر لگے توڑی جان بچ جائے میں بھی شہیدہ دیاں صفاں دے اندر لکھی جاواں گی صحابہ کرام ماڑے ضرور نے پر دل دے یہ سوال کیڑا سی نبی دا کلمہ پڑھن والے ماڑے نے یا بھول گیا سوال پچھلے نہیں بول دے ماڑے نے یا تگڑے ہن آخری سوال دوسرا انہیں سوال کیتا سوال 10 نے اگر ساکی صاحب نو تسی کہو گے 8 سنا دیں گے انشاءاللہ یہ انہاں دی ذمہ داری ہون یا تسی سننے دے پھر انہاں کو سن لیا جے یا مینوں دوبارہ جمعے چ یا پھر بلا لیا جے میں سنا جاواں گا اچھا دوسرا سوال کیتا جڑے نبی پاک دے رفقا نے نبی پاک دے صحابہ نے وہ ود دے پے نے یا گھٹ دے پے نے ود دے پے نے یا گھٹ دے پے نے گل مختصراً ابو سفیان نے کیا تو سوال تو بڑا وی آئی پی پوچھ لیا تے اج بھی ویکھو ہاں جڑے توحید والے نے الحمدللہ ایک بار آ جانا سیدھی لین تے جو مرضی کر لو اسی اے نہیں چھڑنا اللہ اسی طرح انہیں کیا او سونے کیسر جدو نبی پاک مکیوں نکلے نا ہجرت کر کے نبی تے صدیق کنے ہو گئے نبی تے صدیق میری گل ختم ہوگی صرف 1-2 منٹ نبی تے صدیق کنے ہو گئے 2 نکلے 2 سن مدینے پہنچ کے دعوت دیتی جدو واپس آئے 2000 دا لشکر ود گئے کہ نہیں ود گئے پھر نبی پاک مکیوں جدو جان لگے نا پھر جدو بلاوا آیا سی مدینے دی طرف تے ادو 10,000 دا لشکر ہو گیا سبحان اللہ پھر اس تو بعد جدو نبی پاک حجت الوداع تے آئے کنے صحابہ سکھا کم و پیش 1,24,000 صحابہ اکرام دا لشکر دسو پھر ایمان والے ود دے یا کٹ دے نے لو جی میرا بیان ختم ہو گیا جنہوں نبی دے نال محبت ہے نبی دے درود پڑھو میں چند اشار نبی دی شان دے اندر سنا دیا عثمانی صاحب اجازت ہے لو جی تسی اجازت دے سکتے ہو مینوں نہیں جی توڑا بڑا قیمتی ٹائم ہے تسی ویکھو نا ذمہ دارہ کرنے والے بابے بزرگ میرے بیٹھے نے اسی توڑا حیا کرنے توڑیاں چٹیاں داڑیاں والیاں دا اللہ حیا کردا اسی کیوں نہ کریے اجازت ہے نبی پاک دے نام تے درود پڑھو محمد ساڈا مرشد سونا عربی ساڈا مرشد سونا عربی ساڈا مرشد سونا عربی اوندے جیا نہ کوئی دردی اونوں مرشد دنیا پھڑ دیے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھدی پئی چن شہر مدینے چڑھیا ساری دنیا ویکھدی پئی چن شہر مدینے
मदीने चढ़िया। गल पा कलमे दा हार मियाँ, गल पा कलमे दा हार मियाँ, फुल्लां वाला नहीं, गल पा कलमे दा हार मियाँ। हर दम दम दे नाल इस नू पुकार मियाँ, हर दम दम दे नाल इस नू पुकार मियाँ। ए नाम नाल नबी जुड़िया, सारी दुनिया वेखदी पईए, चन शहर मदीने चढ़िया। मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, तवज्जो, मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, बाकी गैरां दा रंग मटाया है। बाकी समझ गए हो, बाकी गैरां दा रंग मटाया है। मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, बाकी गैरां दा रंग मटाया है। गुलदस्ते नू अल्लाह ने रंग चढ़ाया है, बाकी गैरां दा रंग मटाया है। ए रंग मुहम्मदी चढ़िया, सारी दुनिया वेखदी पईए, चन शहर मदीने चढ़िया। मक्के दे विच दुहाइयां पईयां ने, मक्के दे विच दुहाइयां पईयां ने, कई दाइयां नबी नू लैवन आईयां ने, पर उस दाई ने क्या शाना पाइयां ने, जिस सोने नबी नू फड़िया। सारी दुनिया वेखदी पईए, चन शहर मदीने चढ़िया। आखिरी जुमला है, मैं ईमानदारी नाल कहना, मस्जिद के अंदर बैठा मैं उलमा इकराम नू भी कहना, तुसी भी अपनी जिंद जान लगा के हुण बोलना जे। जी हुण कोई गुंगा भी पूरे पिंड के अंदर अगर सुनदा पिया है ना, जिन्हों अल्लाह ने जुबान नहीं दी, वो भी कहेगा काश अल्लाह सोनिया अज मैनू जुबान दी हुंदी, मैं तेरे महबूब के नाँ ते बोलदा। सोनिया अज तू मेरे नबी के नाँ ते बोल, कल मेरा नबी उदों बोलेगा जदों कोई नबी भी नहीं बोलेगा। है वेखना इंशाअल्लाह तेरा ईमान ताज़ा होए। मैनू अपने पराए भुल गए ने, मैनू अपने पराए भुल गए ने। सारिया मेरा जुमला सुन के महबूब के नाँ ते दरूद पढ़ना है, गज वज के पढ़ना है, हर बंदे पढ़ना है, खुताबाए किराम ने भी पढ़ना है। मैनू अपने पराए भुल गए ने, मिल के तुसी भी पढ़ो। मैनू अपने पराए, मैनू अपने पराए, मैनू अपने पराए भुल गए ने, लखां दीद तेरी नू रुल गए ने। ऐ बूए जन्नतां वाले खुल गए ने, ऐ बूए जन्नतां वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया। मैनू यकीन करो, मैं अपने जुमे के अंदर है जुमा जड़ा गुजरिया, मैं अपने जुमे के अंदर शेर पढ़िया, वाम ने खड़े हो के पढ़िया दरूद, खड़े हो गए, मैं क्या भी नहीं, खड़े हो गए पढ़िया। तुसी बह के नहीं जोर मारते पे यार, मैं अपनी तकरीर एंड करती यार, और की लेना जे मेरे को, मैं सिर्फ दरूद पढ़ा के जा रहा। अब पढ़ मेहरबानी कर। मैनू अपने पराए भुल गए ने, कह मैनू अपने पराए, मैनू अपने पराए भुल गए ने, लखां दीद तेरी नू रुल गए ने। ऐ बूए जन्नतां वाले खुल गए ने, ऐ बूए जन्नतां वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया।